الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما قال الله تبارك وتعالى في مقام آخر قل أسألكم إليه أجرا إلا المودة في القربى صدق الله العظيم۔ گرمی تو محسوس ہو رہی ہوئے گی، پسینہ بھی آیا پیا، آپ پکھیاں تلے بیٹھے ہیں، چھت تے کلین وشے نے، پین واسطے بوتلاں پائی جمیل نے رکھیاں نے، جنہوں پیاس لگ دی ہو اشارہ کردہ بوتل ہوندے کول چلی جاندی ہے، تے چنگا لنگر بھی تے ادھر 9 محرم دے وچ میدان کربلا دے اندر تصورات دی دنیا چ چلو نا، تُسی بھی ذکر حسین واسطے بیٹھے جے، او حسین اس ذکر دا مالک کربلا چ دین واسطے بیٹھا ہے، جن نے دین دی پاسبانی کرنی سی، او دنیا دا سب تو بڑا پیر سی، دنیا دا سب تو بڑا گدی نشین سی، حج دے دناں چ مکہ چھڑ کے کربلا دی سرزمین تے آمنا، مدینے دی پرنور فضامہ نو چھڑ کے کربلا دے وچ آونا، یہ مطلب ہے حج نالوں زیادہ ضروری کم کربلا دے وچ سی۔ اوتھے گدی تے بہ جاندے تے میرے تیرے وے لکھاں تے کروڑاں آ کے ہتھاں نو بوسے دیندے تے غلام بن جاندے، لیکن مولا حسین پاک علیہ السلام دی ذات نے دسیا کہ ہاتھ چماواں نالے ہور نے، قربانی دین آلے تے خون دین آلے ہور نے، او علی دے لال ہی نے جڑے قربانیاں دین دے نے، پاہمیں وہ اسماعیل دی صورت دے اندر ہوئے تے پاہمیں وہ علی اصغر دی صورت دے اندر ہوئے، دین نو جدوں بھی لوڑ پئیے، علی دے لالا نے مال بھی دیتا ہے، علی دے لالا نے بچے بھی دیتے نے، تے دسیا ہے مینوں تے تینوں بھئی دین بڑا ڈاڈا جے، ان دی اسی خون دے کے رکھوالی پہ کرنے ہیں تے تسی ان دی پاسداری کرنی ہے۔ نسبت دی گل پہ ہوندی ہے، سادات تشریف فرمانے حضور قبلہ پیر سید امتیاز حسین شاہ صاحب بخاری حاشر آستانہ عالیہ جب و مل شریف، حضور قبلہ پیر سید نصیر حسین شاہ صاحب آستانہ عالیہ جب و مل شریف تشریف فرمانے، ثنا خان بھی تشریف فرمانے، میزبان محفل ملک محمد جمیل، ملک محمد خلیل، ملک محمد شکیل، انہاں دے بیٹے اور تمام اہل محلہ۔ میں ایک نسبت دی گل سنا کے پھر اگے گفتگو دا آغاز کرنا۔ میں اکثر سکول دے وچ بھی، کالج دے وچ بھی، خطبہ جمعہ دے وچ بھی یہ سنائی ہے۔ ایک درخت ہے، اس درخت دی ایک ٹانی تے شاخ ہے جڑی اپاں عموماً افسر مسواک کرنے ہیں، ککر ہے، ٹالی ہے، پیلو ہے یا سکھ چین ہے۔ وہ ٹانی جدو درخت دے نال لگی ہے، وہ درخت بھی عام ہے، وہ ٹانی تے شاخ بھی عام ہے، انہوں کٹ لیا، کٹ کے انہوں بنایا سنواریا تے انہوں جناب گٹ پر دے برابر کٹ لیا، اجے تک بھی وہ عام لکڑی ہے، عام لکڑی ہے تے انہوں کسے نے تسیں یا میں جناب دنداں چبایا، انہوں باریک کیتا، انہوں ریزے ریزے کیتے، وہ نرم ہو گئے، پھر اسی انہوں کی کیتا منہ تے دند صاف کیتے، ہون تسی دسو یہ لکڑی کی ہے؟ بولے آجے سارے بولے آجے کی یہ لکڑی؟ ہون تسی اس لکڑی نو گلی چ سٹو گے، یہ لکڑی نو نالی چ سٹو گے، کیوں ہے تا او تواڈے گلی محلے پنڈ دی وٹ تے لگا ہویا درختوں دی شاخ، کٹی ہے تسی، کیتی ہے تسی، اینو نہ تسی دے دیتا مسواک دا۔ اگر دل چ ایمان تے محبت ہے نا، خدا دی قسم اے مسواک تانوں گلی چ روڑی تے سٹن تے مجبور نہیں کرے گی، سنبھالن تے مجبور کرے گی۔ استاد محترم حضور قبلہ پیر سید قرار حسین شاہ صاحب بخاری اللہ عمر دراز عطا فرمائے، اسی انہوں کو سپارہ پڑھ دے ہوندے سا نا، انہوں مسجد چو پڑھا کے گھر جانا تے گھروں جدوں مسجد چاونا، انہوں دے ہاتھ چند مسواکاں ہوندیاں سی، اے شاید جڑے جڑے پڑھے نے انہوں یاد آ جائے۔ بابا جی وہ مسواکاں رستے دے وچوں کٹھیاں کر لیندے سی۔ ایک دن میں پوچھا بابا جی یہ مسواکاں نے لوگ کر کے سٹ دیندے نے، تسی کیوں ہاتھ پھڑ دے جے، ہاتھ گندے ہوندے نے جتھے پئیاں ہوندیاں؟ کہنے لگا پتر یہ جدوں درخت نال سی تے لکڑی سی،
ਇਹ ਜਦੋਂ ਕੱਟੀ ਇਹਨੂੰ ਦਬਾਇਆ ਚਬਾਇਆ ਇਹਦੇ ਨਾਲ ਦੰਦ ਸਾਫ਼ ਕੀਤੇ ਇਹਦੀ ਨਿਸਬਤ ਹੋ ਗਈ ਰਸੂਲ ਦੇ ਨਾਲ। ਇਹ ਉਹ ਆਲਾ ਏ, ਇਹ ਉਹ ਲੱਕੜੀ ਏ ਜਿन्ने सुन्नते रसूल नूं जिंदा करन दा एजाज़ हासिल कर लिया। मेरी मुहब्बत ते मेरा इश्क नहीं गवारा करदा, इनू को आखे सुन्नते रसूल दा आला ये नाली च पिया होवे, मेरा इश्क इजाजत नहीं देंदा। इनू आखे को सुन्नते रसूल ते ये पैरां च रुलदा फिरदा होवे, मैं इनू जनाब को आखे सुन्नते रसूल ते इहदी बेअदबी होवे। कहन लगा पुत्र गुलाम हैदर मेरा इश्क ते मेरी मुहब्बत ते नबी दे नाल मेरा ताल्लुक मैनू मजबूर करदा है कि करार शाह तू सैयद ता बड़ा है लेकिन नाने दी सुन्नत नूं रुलन ना दही। मैनू गल समझ आ गई बाबा जी। ओए होए होए उन्होंने फिर संभाल के कब्रस्तान च जाके दफन कर देंगे। क्यों? ये सुन्नते रसूल है, रसूल दे नाल सुन्नत इस लकड़ी दी। बाबा जी गली च रुलन नहीं देते, इश्क गली च रुलन नहीं देंदा। आओ जरा मैदाने करबोबला च चल गए, इस लकड़ी नूं रसूल ने मुंह नहीं लाया, इस लकड़ी नूं सरकार ने जनाब दंदा च चबाया नहीं है, इहदी निस्बत रसूल नाल होई। दीवाने ते आशिक गली च रुलन नहीं देंदे। आए मैदाने करबला दे अंदर जुबाने रसूल चूसन वाला हुसैन है, मैदाने करबला दे अंदर कंधियां ते खेडन वाला हुसैन है, मैदाने करबला दे अंदर आका दी पुश्ते मुबारक ते सवारी करन वाला हुसैन है। और ओनू जमीन ते रोलिया जा रहा है, ओनू जनाब गला कटिया जा रहा है, उनके मुबारक लाशे ते घोड़े दौड़ाए जा रहे ने। और फिर कोई बदबख्त कहे घोड़े दौड़ावन वाला भी हक ते आ ते घोड़ियां दे थल्ले आवन वाला भी हक ते आ। नहीं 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 भाई असीं कहांगे तेरे ईमान दे विच भी रौला है, तेरी असल दे विच भी रौला है, तेरा ताल्लुक ठीक हुंदा, तेरी निस्बत ठीक हुंदी ते मौला हुसैन दा जिक्र आंदा ते मुंह चेहरा आपे ही थल्ले ओए आपे ही थल्ले कर लवे आ। लखा मुबारकां ओ भाईए जमील नूं जेड़ा साल महीने बाद 6 महीने बाद मैनू भी फोन करदा है, सर जी टाइम दे दिओ। मैं कहना खैर है, कहंदा 6 महीने 7 महीने हो चले महफिल नहीं करवाई, बाल भी आंदे ने, मेरा भी जी करदा है जिक्र हुसैन दी महफिल ना सजा लेगी। हाय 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 क्या मुकद्दर क्या सोच। मैं उन बैठा पे वेंदा सा, ए वड्डा है ऐंदे नाल छोटा बैठा है, एक इत्थे छोटा बाबर हुसैन बैठा, किथे दा बाबर इधर आ भी इत्थे मेरे नेड़े आ जरा। तरबियत दी गल खुदा दी कसम इत्थे बैठ जरा पुत्तर। मैं वेंदा पैसा जमील जो पैसे देंदा खुद भी उठदा है, इन्हां दोन वियां दा पैसे दे भी उठदे ने। उन्होंने मैं वेख्या उन्होंने पहले पैसे इन्हें दिते ने, फिर पैसे दी तवज्जो नहीं रही, मैं वेख्या रोन लग पिया, ये रोंदा पिया, ये दोवें उठदे ने। फिर मैं जमील उन्होंने छोटे ने आख्या अब्बा रोंदा ही, इन्हें पैसे दिते, लै पुत्र तुम ही दे, आई हुसैन दे नौकर, ना दईए ते रोंदे ने, दईए ते राजी। सानू तो खुदा दी कसम तरबियत ते मां ते प्यो ते उस्ताद ते गली ते मोहल्ला दसदा ही आ पिया है, हुसैन नू देंदे रहोगे ते राजी रहोगे, हुसैन नू ना दोगे ते मारे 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 जाओगे। मोहसिन नकवी वैसे तो लोगों आदि वाले तशीए अल्लाह करे उनका जो भी है, मैनू उनके शेर बड़े पसंद ने। मैं तहजीब शादी हाल च भी सुनाए सी, आज फिर गुफ्तगू का आगाज होना तो कहते मेरे ख्याल को निस्बत हुई मदीने से, महक गुलाब की आने लगी। मेरे ख्याल को निस्बत हुई मदीने से, महक गुलाब की आने लगी। मेरे पसीने से अरे नबी का नाम लो तो लो इस करीने से कि दुआ यहाँ से चले असर मदीने। नबी का नाम लो तो लो इस करीने से, दुआ यहाँ से चले और असर चले मदीने से। आहले बैते अतहार है मिसल कश्तिए नू, आहले बैते अतहार है मिसल कश्तिए नू। गर्क होगा जो दूर है इस सफीने, गर्क होगा जो दूर है इस सफीने से। और सुना है वो आतिशे दोज़ख में डूब जाता है, और हाँ और सुना है वो आतिशे दोज़ख में डूब जाता है जिसे उतार दे आले नबी अपने। अरे सुना है वो आतिशे दोज़ख में डूब जाता है जिसे उतार दे आले नबी अपने सफीने से। ओ पंजसन से मोहब्बत, ओ हुसैन से मोहब्बत, ओ मौला अली के बच्चों से मोहब्बत नहीं तो मर जाओ।
وہ 5 تن سے محبت نہیں ہے تو مر جاؤ، خدا کی قسم تمہارا مرنا ہی بہتر ہے ایسے جینے سے۔ ارے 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 5 تن سے محبت نہیں ہے تو مر جاؤ، تمہارا مرنا ہی بہتر ہے ایسے جینے سے۔ محسن نے کمال کر دی تھی، لوگ آتے ہیں حسین اقتدار تے کرسی منگن کیا سی، محسن کہندا نہیں جنہ حسین دے درد دا لنگر کھاتا ہے نا کمینے بندے نو وہ منہ نہیں لان دے، تے ساڈا مولا حسین دا بڑا ڈاڑیاں شانہ، بڑا ڈاڑیاں شانہ والا، کہتا ہے 5 تن کے در کے گداگر بھی بڑے رئیس ہوتے ہیں محسن، 5 تن کے گھر کے گداگر بھی بڑے رئیس ہوتے ہیں محسن، وہ سوال نہیں کرتے کسی کمینے سے۔ 5 تن کے گھر کے گداگر بھی بڑے رئیس ہوتے ہیں محسن، وہ سوال نہیں کرتے کسی کمینے سے۔ وہ پھر تا ساڈا مولا حسین تا ڈاڑیاں شانہ والا چلیا، تو ان دے مقام نو سمجھیا، ان دے مقام نو سمجھیا ہی نہیں۔ آقا حضور سیدی کائنات صلی اللہ علیہ وسلم فرمایا، لوگو جڑا اللہ نال محبت کرتا ہے نا، جڑا اللہ نال محبت کرتا ہے، سارے کر دے جے، میں پہچان کرواون لگا تھوڑی جی۔ رستے دے وچ ملیا تے قبلہ کہن لگے کل جمعہ پڑھیا ہے نا تے چس نہیں آئی، حالانکہ محرم دا مہینہ ذکر حسین اہل بیت دا ذکر ہر ممبر تو، لیکن میں جتھے پڑھیا میں نو پریشانی ہوئی۔ اے حدیث ذرا سماعت کریا جے۔ آقا کریم فرمایا جڑا اللہ نال محبت کردا ہے نا ان دی محبت قرآن نال ہو جاندی ہے، اللہ نال محبت قرآن نال جوڑ دیندی ہے، تے جدوں قرآن دا نور ان دے سینے چ آندا ہے نا انہوں بڑیاں چیزاں دا پتہ لگ جاندا ہے۔ قرآن دا نور سینے چ آندا ہے، او پھر غلام مصطفیٰ کی کردا ہے، سرکار دے نال محبت عقیدت تعلق نو مضبوط کرنا شروع کر دیندا ہے۔ پڑھیا ہوئے اسلام قبول کیتا ہوئے، اللہ نال محبت کیتی ہوئے، قرآن پڑھدا ہوئے تے ربیع الاول دے وچ بھی سرکار دے میلاد دی محفل نہ کرے تے اون دے ورگا کوئی بے ایمان ہو سکدا ہے؟ فرمایا اللہ نال محبت قرآن دے نال جوڑ دی ہے، قرآن دا نور آوے حاصل ہوئے تے او نور اللہ دے نبی نال جوڑ دیندہ ہے۔ فرمایا جدو اللہ دے نبی نال قرآن لیا کے جوڑ دا ہے نا تے میری محبت میری آل دے نال، میری محبت میری آل دے نال جوڑ دیں دیئے، تے جیڑا محبت رسول کرے گا او آل نال بھی پیار کرے گا، جیڑا آل نال پیار کرے گا او رسول کائنات نال پیار کرے گا، جیڑا رسول کائنات نال پیار کرے گا او قرآن دا قاری بھی بنے گا، قرآن دا حافظ بھی بنے گا، قرآن دا عالم بھی بنے گا، تے قرآن انہوں باؤں پھاڑ کے خالق کائنات تک لے جائے گا، خالق کائنات ان دے راضی ہوئے گا، جیڑا میں رستہ دسیا ہے اس رستے دے مطابق آیا ہے، تے پھر کی کہے گا کی محمد سے وفا کیوں نے کہ ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں۔ تو بن جائے نا دا دیوانہ، اس در تے آ جا، پھر خدا بھی کہے گا تو جیڑا جیڑا کچھ مانگدا جائے گا میں او عطا کرتا جاواں گا، بلکہ تیرے دعا واسطے تیرے جناب منگن واسطے ہاتھ بعد دے وچ اٹھن گے، عطا پہلے کر دیاں گا، نواز پہلے دیاں گا، اور اینا نوازاں گا کہ کمی کوئی رہ گی، کمی کوئی رہ گی نہیں۔ حدیث مبارکہ میں کل 2 جگہ جمعہ بھی پڑھائی، ایک مفہوم سی وہ میرے ذہن اٹکیا خلا نہیں کلیئر ہویا۔ اے سادات جدو اس محفل چاندے میں بیٹھا غور ہی کردہ پیاسا حدیث مبارکہ تے وہ مفہوم انہاں دی برکت نال ایک ہور میرے ذہن دے وچ، ایک ہور مفہوم میرے ذہن دے وچ آ گیا۔ تسی دسا ہے جڑا بندہ کلمہ پڑھ لیتا اشہدو لا الہ الا اللہ و اشہدو ان محمد عبدہ و رسول، او مسلمان ہو جاندہ ہے۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ جنہیں کلمہ پڑھے وہ مسلمان ہو گیا، مسلمان کلمہ پڑھ کے ہو گیا، ہون کسی نو دسن دی ضرورت نہیں بھی میں مسلمانوں دا کردار بولنا چاہیے کہ میں مسلمان۔ آقا کریم علیہ السلام فرمایا لا یؤمنو عبدن حتی توڑے چو کوئی بندہ مومن نہیں ہو سکتا۔ سونے ہی تا کلمہ پڑھ لیا، اسی تا کلمہ پڑھ لیا، اسی تا نمازاں پڑھنے ہیں، اسی تا قرآن پڑھنے ہیں، اسی تا حاجت عمرہ کرنے ہیں۔ فرمایا وہ وکری گل ہے، تسی کر دے جے لیکن کلمہ بھی تا میں پڑھایا ہے، اس رستے تے بھی تا میں لایا ہے نا۔ لا یؤمن عبد حتی یکون احب الیہ
فرمایا تسی ادو تک مومن نہیں ہو سکتے جدوں تک ایک پاسے تہاڈی جان ہے دوجے پاسے میری جان ہے. اپنی جان نو پیچھے رکھو, میری جان نال محبت کرو, تسی مومن ہو جاؤ گے. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ایک دن سرکار دی بارگاہ چ حاضر ہیں, کہنے لگے سونیا بچیاں نالوں ود, مال نالوں ود, عزت نالوں ود, ہر شے نالوں ود تانوں پیار کرنا, لیکن اپنی جان نو زیادہ پیار کرنا پھر تانوں کرنا. فرمایا عمر تیرا ایمان مکمل, ایمان مکمل. عمر اسے ویلے کہندا سونے ہن بچے پیچھے, بال پیچھے, بیوی پیچھے, دنیا داری جاہو حشمت مال مقام سارا پیچھے, اپنی جان بھی پیچھے, پہلے تسی. فرمایا عمر ہن تیرا ایمان مکمل, کلمہ پڑھ لیا سی, قرآن بھی پڑھدا سی, صحابی رسول بھی بن گیا, لیکن اپنی ذات نو اگے رکھیا. فرمایا نا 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 عمر ایمان ادو مکمل ہوئے گا اگے محمد ہوئے گا, پیچھے ایمان ہوئے گا. پھر اگلا بڑا کمال دا جملہ فرمایا تو مومن نہیں ہو سکدا, یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم مومن نہیں ہو سکدا تے اندے واسطے کی کرنا چاہیے؟ فرمایا میری جان اپنی جان نالوں ود تے میرے بچے اپنے بچیاں نالوں ود پیارے سمجھ تے پھر ایمان مکمل, پھر ایمان مکمل ہوئے گا. پھر فرمایا میری اہل بیت اپنی اہل بیت اپنے گھر والے نالوں ود سمجھ پھر ایمان مکمل ہوئے گا. مالک تے معبود تیری بارگاہ چ حاضر ہے, نمازاں پڑھن والے بھی مومن نے, جناب قرآن پڑھن والے بھی مومن نے, حج تے عمرہ کرن والے بھی مومن نے, دعوت و تبلیغ کرن والے بھی مومن نے, صدقہ و خیرات کرن والے بھی مومن نے. اے دسن دی ضرورت کی سی؟ فرمایا او تینوں پتہ تا سارے پڑھن گے, لیکن انہاں دے پیچھے تے انہاں دا ہاتھ پڑھن والا قرآن تا سارے ہی پڑھن گے. جویں کل جمعہ پڑھیا, لیکن اس پاک تطہیر دے نال جڑے ہوئے سونے لوگاں دا دامن پھڑن والا تاں دسیا کہ ہر نمازاں پڑھن والے نوں مومن نہ سمجھ لے آجے, ہر قرآن پڑھن والے مومن نہ سمجھ لے آجے. اگر وہ قرآن پڑھن والا, اگر وہ نماز پڑھن والا, اگر اہل بیت اطہار دے دردہ نوکر ہے تے خدا دی قسم کسے کو مومن ہون دی سند لین دی ضرورت نہیں. اون دے ایمان دی سند لجپال نبی دے گیا ہے کہ جڑا میرے بچیاں دا نوکر ہے, میں محمد کہنا وہ مومن بھی ہے, وہ عاشق بھی ہے, وہ جنتی بھی ہے. آج سارا کچھ تا ملے گا, لیکن اہل بیت اطہار دے نال محبت والا جڑا ہے نا معاملہ وہ بڑا کٹ ملے گا. تے جدوں کٹ ملے گا پھر ایمان تے غور کریا جے کہ سچا تے سچا ایمان کدھر ہے. ہن میں تانوں نال ٹچ دیاں میدان کرب و بلا دے اندر. سرکار فرمایا جڑا مومن ہے وہ میرے بچیاں نال پیار کرے گا, جڑا میرا مومن ہے آپ دی آل نالوں میری آل نال پیار کرے گا. تے سرکار دی آل جائے میدانوں کرب و بلا دے اندر, اوتھے پانی بند کر دیتا جائے, اوتھے جناب خیمیانو جناب جلا دیتا جائے, اوتھے معصوم اور پاکیزہ بیبیاں دی تطہیر والی عزت اور مقام اور رفت دا کوئی خیال نہ رکھے آ جاوے. او حسین جڑا حسین نانے دے کندھیاں تے کمر تے سواری کردہ رہے, اوندے مقام اور مرتبے دا خیال نہ رکھیا گیا ہوئے, پھر کوئی بدبخت انہوں بھی شہزادہ کہے یہ تا شہزادے ہے ہی ہے نے, ایسے بندے دے ویسے ہی انا للہ و انا الیہ راجعون. پیر سید میر علی شاہ صاحب علیہ رحمہ بڑے بلند پایا ولی کامل بھی ہوئے نے, عالم دین بھی سن, بڑے بلند پایا, بڑے ہی بلند پایا. ایک عیسائی قرآن بھی پڑھدا سی, حدیث بھی پڑھدا سی. یہ جڑے غیر مسلم قرآن تے حدیث پڑھدے نے انہاں نوں مستشرق کہندے نے. مستشرقین یعنی اسلام تے اعتراض کرن والے, اسلام دے وچ کنڈیاں کڈن والے. ایک پادری نے کی کیتا, قرآن پڑھیا, قرآن پڑھن تو بعد اوندے وچ جناب نقص لبیا, اس نقص نو عیب سمجھ کے پیر میر علی شاہ صاحب علیہ رحمہ دی بارگاہ چ حاضر ہو گیا. حاضر ہو کے کہندا ہے حضرت صاحب میں قرآن پڑھے ہے, تسی دعویٰ کر دے جی الحمد تو لے کے والناس تک قرآن ہر چھوٹی وڈی ظاہر باطن چیز دا علم موجود ہے. میں قرآن بڑا پڑھنا, میں قرآن ہون بھی پڑھیا, قرآن میری جیب دے وچ بھی ہے, تے مینوں اے دے چ حسین دا ذکر نہیں ملیا. پادری اعتراض پہ کرتا ہے کہ تسی بڑا کہندے جے اندے وچ ہر چیز دا علم ہے, میں الحمد والناس تک بڑی ریسرچ کی تھی, بڑا کنگا لیا, مینوں اندے وچ حسین دا ذکر نہیں ملیا. ہن پیر میر علی شاہ صاحب علیہ رحمہ نے اے نہیں آکھیا بھی بیلیا کھلو جا ہفتے دا ٹائم دے دے,
میں تیاری کرانگا تے پھر تو آمی میں تینو لب کے دسانگا حسین دا ذکر کتھے آپ کہنے لگے نہیں لبا تینو ہاں کہنے لگا ہاں نہیں لبا میرا تخیل تے میرا وجدان تے میری محبت کہیں دیئے قبلہ پیر صاحب نے کیا ہوئے گا پھر جنہ کو لو قرآن پڑھنا چاہیے دا سی دیونا کو لو قرآن پڑھیا جنہ کو لو پڑھنا چاہیے دا سی انہاں کو لو پڑھیا جنہ کو بہنا چاہیے دا سی تو انہاں کو لو بیٹھا فرمایا کوئی گال نہیں لبا تے جو ساڑھے کو آ گئے تے زہرہ دے بچیاں دا دارے ایتھو تک کو خالی جاندہ آگے ہیں تے کرنا شروع انہیں بڑے خوبصورت انداز دے نال اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم پڑھیا فرمایا رک جا کیا تسی تا پڑھو فرمایا میں ہی ہون روکنا پیا تو اعتراض کیتا سی نا کہ حسین دا ذکر قرآن چو نہیں لبا میں قرآن چو باچ جاؤں گا پہلے تینو بسم اللہ دی سیر نہ کرواما وہ کہنے لگا جی دسو آپ فرمایا علم العداد دا علم جاننا ہے کہنے لگا تھوڑا باتا جاننا فرمایا تینو پھر پتہ ہونا چاہیے دے بسم اللہ الرحمن الرحیم پڑھ گئے تین دے عداد کنے باندھے نے کہنے لگا 786 باندھے نے فرمایا 786 باندھے نے انہیں یاد رکھو تو آڑے چکو کلکولیٹر لے کے حساب کرنا چاہتا ہے تے حساب کرے آپ فرمایا تو اعتراض کیتا ہے قرآن دے وچ حسین دا ذکر نہیں تو بسم اللہ پڑھئے 786 اندے عداد نے لفظ امام حسین دے آپ فرمامن لگے 210 عداد نے گنی جائیں کہنے لگا جی ٹھیک ہو گیا فرمایا آپ دی پیدائش 4 ہجری دے اندر ہوئی کہنے لگا ٹھیک ہے کنے ہو گیا 414 فرمایا آپ دی شہادت 61 ہجری دے اندر ہوئی کنے ہو گیا 275 فرمایا آپ دی شہادت کس جگہ تے ہوئی کہنے لگا کربو بلاد مقام تے فرمایا 261 عداد کربو بلادن ہے کنے ہو گئے آپ فرمایا جناب 536 ہو گئے فرمایا امام حسین دے ایک پائی دا نام ہاں جی انہوں امام حسن کہندے نے فرمایا 200 عداد امام حسن دا کنے ہو گئے فرمایا 736 ہو گئے فرمایا امام حسن دی شہادت 50 ہجری جمع کر کنے ہو گئے کہنے لگا 786 ہو گئے اور فرمایا چلیا تو قرآن پڑھیا ہی غلط بندیاں کولوں ہیں ساڑھے کولوں پڑھیا ہوں دا تے الہم تو لے کے ونناس تک تینو جتھوں تک لے کے جاندے جتھے چاندے جدوں تو چاندہ تینو حسین دے بچیاں دی شان کڑ کے بکھا دے دے اور تو قرآن پڑھیا ہی غلط بندیاں دے کولوں ہیں جے سائیاں دے کولوں پڑھیا ہوں دا جے سائیاں دے کولوں پڑھیا ہوں دا جے نسبت آلیاں دے کولوں پڑھیا ہوں دا تے تینو دس دے حسین دا ذکر قرآن جگہ جگہ کر دائے اور تو گیا ہی غلط جگہ تے ہیں میں بڑے محبت دے نال اسے گالنوں تھوڑا جے ہور جوڑ دے ہیں وڈے آستانے تے بھی حاضری دے دیئے بابا علی دی بارگاہ بھی سلام کر دے چلی گئے حضرت شیر خدا مولا علی کرم اللہ واجہ الکریم فرما دینے تیرا توجہ کرے آجے بسم اللہ چو نکلیا مولا حسین تے حسن دا ذکر آپ فرما دینے لوگو جنہ کچھ علم صحیفیاں دی صورت دے بیچ آیا ہے او اللہ نے سارے صحیفیاں دے علم 4 کتاباں دے بیچ توریت زبور اور انجیل اور قرآن دے بیچ جمع کر دیتا ہے جنہ 4 کتاباں دا علم ہے اللہ نے قرآن چ جمع کر دیتا ہے قرآن دا جنہ علم ہے اللہ نے سورہ فاتحہ چ جمع کر دیتا ہے سورہ فاتحہ دا جنہ علم ہے اللہ نے بسم اللہ چ جمع کر دیتا ہے اور بسم اللہ دا جنہ علم ہے اللہ نے بے دے نکتے دے بیچ جمع کر دیتا ہے اور فرمایا لوگو سنو او بسم اللہ دے بے دا نکتہ علی بسم اللہ دے بے دا نکتہ فرمایا علی ہے اور تسی قرآن پڑھو علی دے بچیاں دے کولوں بے کے تو انہوں پتہ لگے قرآن بھی ذکر حسین تے ذکر علی کرتا ہے لیکن یہ غلط لوگاں کول بانگے تو پھر خدا دی قسم قرآن بھی ہدایت نہیں دے گا قرآن بھی گمراہ کر دے گا نمازاں بھی گمراہ کر دیں گیاں تو جمعے بھی بیڑا غرق کر دیں گے کیوں میدان کربلا چودر بھی نماز پڑھی جاندی سی میدان کربلا چے ادھر بھی نماز پڑھی جاندی سی ادھر امام حسین پاک دی ذات سی ادھر کو ہور کھلا سی وہ نمازاں نے راہ راست نہیں بکھایا اے نمازاں ایتھوں پھاڑ کے اورنوں ادھر لے آندا تے نال ہی جنت دا مالک نسبت حسین دی ملی تے جناب ہور بھی جنتی بن گیا اور ادھر سارے نمازاں پڑھن والے لانتی قرار پائے شیر خدا کرم اللہ واجہ الکریم دے بچیاں دی صرف میں تے تو ہی عزت مقام تے حیا نہیں کردا صحابہ بھی کر دے سا صحابہ بھی ہون جڑا کو سانو دسے نا صحابہ جناب اہل بیت دے دشمن غلط بیانی پیا کردا ہے
ممبر تے ابو بکر صدیق بیٹھے نے میں ان بیان پیا کرنا میرے کو چھوٹا بچہ آکھے تو ایتھے تھلے ہو جا تے میرے تا تن بدن چاگ لا کے جگی نا میرے بیان دے وچ جڑا کو بولدا ہے حرکت کردا میں انہوں اشارہ کرنا بھی نہ کیونکہ بیان میرا نہیں اے نانے دا حسین دے نانے دا بیان ہے تے جے تو ہلیا جلیا تے بیان دی بے ادبی ہے صدیق اکبر ممبر تے بیٹھے بیان کر دے ہون تے حسین پاک دی ذات آگے آکے اتر میرے مامے دے نانے دے ممبر تو تے صدیق کوئی گلا نہیں کرتا صدیق کوئی شکوہ نہیں کرتا صدیق متھے تے وٹ نہیں لے آندا کیونکہ صدیق نو پتا سی اے ممبر تے حسین بایا ہی تیرے نانے دی نسبت ہوئی تے دنیا سانو جانن لگی اسی پہلے کون سا تے جے عمر نو کہے حسین اتر میرے ابے دے ممبر تو عمر بھی کہندا ہے آیا جڑی پاگ تے عزت ہے نا یہ تہاڈی وجہ تو تا ملی ہے ایک غزوے دے اندر پھر میں حدیث میں تقریباً 25 سال دا عرصہ ہو گیا میں نو خطابت کر دیا آیا میں پہلی بار پڑھی اے واقعہ سنا کے پھر میں تو انہوں جوڑنا اس حدیث دے نال حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی بچیاں دے نال محبت مال غنیمت آیا کالی سرکار میں کالج بیٹھے ہیں ایک مفتی صاحب سے انہوں نے گل کر دیا میرے ذہن چ خیال آیا وہ کہنے لگے کہ جدو مال غنیمت آندا سی نا میرے ذرا قدر کریا جے دعا دیا جے تخیل دی وہ کہنے لگا جدو مال غنیمت ونڈیندہ سی نا مولا حسن بھی آ جاندے مولا حسین بھی آ جاندے تے آ کے کہندے ساڈا حصہ دیو میں نو گل لازم نہیں ان میری سوچ تہاڈی آپ دی سوچ میری آپ دی سوچ میں کی سوچیا میں کیا جڑے مال ونڈن والے نے وہ کدی مال مانگ سکدے نے نہیں یار جڑے جنتاں ونڈن والے وہ دنیا مانگ سکدے نے میرا تخیل کو مگا میں کہا نہیں یار یہ نہیں ہو سکتا دنیا دا مال آیا ہوئے تے حسن آکے مینوں بھی دے دے تے حسین جنہاں دے بچے مینوں رجا دے پہنے تو انو رجا کے بہا دیتا ہے جڑے سانو بھوک نہیں آمن دے وہ مانگ سکتے ہیں میں کہا نہیں یار یہ نہیں ہو سکتا میرا وجدان یہ کہندا ہے کہ جناب صحابہ لب دے ہونگے حسین دی مولا دی ذات کیتے مولا حسن دی ذات کیتے اور انہاں دی خدمت نظرانہ پیش کرو انہاں نو منگن دی ضرورت نہ پہ خیر مال آیا حضرت عمر فاروق نے جدو تقسیم کرن دا آغاز کیتا پہلے مولا حسن دی ذات نو بلایا پھر مولا حسین دی ذات نو بلایا اپنے جڑا سکہ راج الوقت چل دا ہے ان دے مطابق 1000 روپیہ مولا حسن دی خدمت 1000 روپیہ مولا حسین علیہ السلام دی خدمت پیش کیتا آپ دا بیٹا عبداللہ بن عمر کول بیٹھا سی آپ نے کہا ابا جان مینوں بھی دیو پیو نے 500 گنیا تے انہوں دے دیتا وہ کہنے لگا با 500 وہ بچے بھی چھوٹے نے میں وڈا اونا جنگا بھی نہیں لڑیاں میں جنگا بھی لڑدا رہا میں تا سرکار دے زمانے دا اسلام دا مجاہد تے غازی بندا رہا میں نو 500 کیوں دیتا حضرت عمر فاروق نو صحابہ دے نال دستو گرے بیان کرنے والے غلط بیانی کر دینے حضرت عمر فاروق دی سوچ اور اونا دا جناب تخیل چیک کرو کہنے لگا پتر اونا نو 1000 دیتا تینو 500 دیتا ترا توجہ کر اونا دی ماں ورگی تیری ماں ہے اونا دے باپ ورگا تیرا باپ ہے اونا دے نانے ورگا تیرا نانا ہے اونا دی نانی ورگی تیری نانی ہے اونا دے مامو ورگا تیرا مامو ہے اونا دی خالہ ورگی تیری خالہ ہے اونا دے چاچے ورگا تیرا چاچا تے پھوپی ورگی تیری پھوپی ہے کہنے لگا نہیں تے فرمایا جا 500 لے کے ہی چلا جا کیونکہ تیرا خان وعدہ اینا دے خان وعدے دا مقابلہ نہیں کر سکتا تے میرا عشق گوارا کردا ہے کہ مال دین لگیا اینا نو عام لوگاں دے برابر نہیں عام لوگاں تو وعدہ نوازے آ جائے آج کو بندہ کہے عمر آل بیت دا دشمن ہے تو غلط بیانی پہ کرتا ہے عمر تا آپ دے بچیاں تو وعد مولا حسن تے حسین علیہ السلام دا نوکر بان کے خدمت کرنے واسطے تیار ہے کہ وہ مقابلہ کرے سوچیا ہی نہیں جا سکتا اور عمر دی شان پتہ ہے کہ جبرائیل علیہ السلام 950 سال کہندے نے اگر میں نے عمر ملے تے میں عمر پاک رضی اللہ تعالیٰ عنہ دی شان بیان کراں پھر بھی ہو سکتی او ہاتھ جوڑ کے کھلا ہے مولا حسین دے گے تے مولا حسین دی شان دا اندازہ کر لو
مولا حسن علیہ السلام دی شان دا اندازہ کر لو، جنہ اگے عمر تے ابو بکر ورگے ہاتھ جوڑ کے کھلو جان، آج اونا نو لیا کے میدان کربو بلا دے اندر گندے تے غلیظ لوگاں دے سامنے کھڑا کر کے تسی کہو او بھی شہدادہ ہے تے تسی کہو او بھی شہدادہ ہے، پھر تو آڑی سوچ تے تو آڑے ایمان تے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ۔ امام طبرانی علیہ رحمہ نے اے حدیث مبارکہ نقل کی تھی، میں پہلی بار یقین کرو پڑھی، اور میرا خیال ہے شاید ہو سکتا ہے تسی بھی پہلی بار سنو، تسی بھی، لیکن علماء تسی سن دے رہے دے شاید کسے دے ہو ذہن دے وچ آئی ہو بے واللہ، لیکن اے میں تے تو اے بھائی جمیل نے مجلس سجا لی ہے نا تو لوگ اعتراض کر دینے محبت علیہ آئے بیٹھے لہ جمیل نو کرے کی ہویا ہے انہوں کرے کی ہویا ہے ایمی محفل سجا لیں نہیں، یہ دا تعلق بڑا ڈاڑیاں دے نال ہے۔ عصر دی نماز ساریاں نمازاں چو بڑی اہمیت دی حامل ہے اور ان دی تاکید کی تھی گئی ادا کرن دی، تے مسجد نبوی حضرت عبداللہ بن عباس اس حدیث سے راوی نے مسجد نبوی چ نماز عصر واسطے اذان ہوئی، سرکار تشریف لے آئے، سرکار مصلی تھے کھڑے ہو گئے، تکبیر تے اقامت کئی گئی، سرکار اللہ اکبر کیا، صحابہ پیچھے امام دے اللہ اکبر کیا، 3 رکعتاں پڑھ لیاں۔ عصر دی نماز بڑی اہمیت دی حامل، چوتھی رکعت او دیر ہو گئی۔ حضرت عبداللہ بن عباس کہندے اسی پیچھے نماز پہ پڑھ دے ساں، این ماڑا جے ویکھیا تے پتہ لگا 2 چھوٹے شہزادے جنہاں نو بولیا جی کی کہندے نے حضرت حسن علیہ السلام تے حضرت حسین۔ اچھا میں بڑی ادب نال عرض کراں گا، صفاں بڑیاں ہونا تے اسی تا اکثر کی کرنے ہیں شہزاد صاحب، چھوٹے بچے پیچھے چلے جاؤ، اس آبادی توحید چیک کرو جڑے چھوٹے بچیاں نو راہ پہ نماز عصر سے راہ پہ تیندہ مطلب ہے وہ بچے بھی عام، وہ نماز بھی عام، جن دے پیچھے کھلے نے وہ امام بھی عام نہیں، پھر توانو مبارک تو اڑے عقیدے دی۔ حضرت عبداللہ بن عباس کہندے نے جناب جی وہ بچے آئے تھے نمازیاں نے راہ بھی دیتا ہوئے گا، جے نمازیاں راہ دیتا ہے تو انہاں دا توجہ تے خیال بھی گئی ہوئے گی بھی یہ کیڑا لنگ دا، لوگ کہندے نے نماز نبی دا خیال آ جائے نماز ٹوٹ جاندی ہے، او میں کہنا لنگے تے مولا حسن تے حسین دی ذات انہاں دا خیال آوے تے نماز نہیں ٹوٹ دی تو پھر انہاں دا نانا ہے۔ خیر تیجی رکعت کہندے لیٹ ہوگی، دوویں شہزادے سرکار دے کول گئے، کمر تے بہندے اتر دے چڑھ دے نے، سرکار بڑے پیار دے نال غصہ نہیں کیتا، انہوں نے جناب کدی لایا کدی بٹھایا، سلام پھیر کے اس طرح کر کے پچھے صحابہ نو منہ کر کے سرکار بہ گئے۔ حضرت حسن علیہ السلام دی ذات ایس پاسے، حضرت حسین علیہ السلام دی ذات ایس پاسے، سرکار نے دونوں فرشتے با دیتا، چھوٹے بچیاں نو تسی بھی جاؤ نا اللہ توڑے بچیاں نو سلامت رکھے، اور اس ذکر دا صدقہ جنہاں نو بیٹے نہیں عطا ہوئے مولا ذکر حسین دا صدقہ مولا سارے نو بیٹے عطا فرما دے، بچے نو چولی چو تھلے بھائی حضور مولا حسین علیہ السلام نو جدو تھلے بایا نا تے سرکار این لپکے لجپال نبی دی طرف، سرکار نے پھر حسین علیہ السلام نو چک لیا تے چک کے پھر چولی نہیں بایا۔ ہن میں اے جمیل ایتھے بیٹھا ہے پچھو سارے نو نہیں دسدا پیا، جمیل دی گود دے وچ اندا بچہ بہ جائے سارے نو پچھو دسے گا نہیں دسے گا۔ مولا حسین پاک دی ذات نو مولا حسن پاک دی ذات نو سرکار نے گوچ بٹھایا پہلے، پھر تھلے بٹھایا، پھر انہاں جدو چاہت کی تھی کہ اسی تھلے آئے ہائے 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 حسین کیا اسی تھلے، سرکار کیا ٹھیک ہے، پھر مولا حسن پاک سجے پاسے مولا حسین پاک کھپے موڑے تے بالیا، لوڑ کی سی دسنا سی لوگو اے عام، دسنا سی لوگو اے عام، سرکار ایس پاسے حسن پاک دی ذات حسین پاک دی ذات ایس پاسے، جناب خطبہ شروع ہو گیا۔ اے حدیث دا میں بیک گراؤنڈ پہ آتا سنا، اصل حدیث اون شروع ہوئی، سرکار فرمایا لوگو ٹائم تھوڑا میں عربی نہیں پڑھتا میں ترجمہ ہی کیتی جانا، سرکار ادھر حسن اچھا اے کی کما گیا پینوں
کندھا اے رسول، لیکن اگر انہوں کہہ دیئے سٹیجے حسین، کندھا اے رسول سٹیجے حسین، کندھا اے رسول سٹیجے امام حسن علیہ السلام، جندی سواری رسول، جندہ سٹیج کندھا اے رسول، اور انہوں پلیا عام سمجھے تیرے جدو بہ گئے سرکار لوگوں نے مخاطب کیتا، لوگو تو انہوں میں دساں، لوگو تو انہوں میں دساں جندہ نانا سب تو اللہ، جندی نانی سب تو اللہ، لوگو یہ نہیں دسیا بھی کون نے، دونوں اسے پہلے بالیا، لوگو تو انہوں دساں جندہ نانا سب تو اللہ۔ اچھا میں بڑی ادب نہ رض کرانگا، تو میں تو انہوں پوچھا دوستو مولا حسین دا نانا کون ہے؟ بولیا جی جنہوں پتہ ہے بولے ذرا حسین دے نانے دا نا، تے حسین دی نانی حضرت خدیجہ کلکبریٰ، او جے اے رائے منڈ دے جے بہ کے تو انہوں نانے تے نانی دا پتہ ہے، تے جنہ اونا کولو کلمہ پڑھیا ہے، اونا کولو قرآن پڑھیا ہے، اونا دی خدمت چ رہنے، اونا نو نہیں سی پتہ، اور پھر سمجھو لفظاں دی نزاکت نو سمجھو، جے انہاں نو پتہ سی مسجد نبوی دا جناب ماحول، اے نورانی محفل، خطیب رسولہ دا امام، مہمان خصوصی تے چیف گیسٹ مولا حسن تے حسین دی ذات تے وقت سب سو قیمتی نماز عصر دا کہ اس محفل نو سنن آلے بعد از انبیاء سب تو افضل صحابہ تشریف فرمانے، اور جے پلیا او حسنین کریمین دی محفل مسجد نبوی چ نبی نے سجائی ہے تے کوئی پریشانی نہیں، تے حسنین کریمین دی مسجد جمیل نے سجائی ہے تے تامی کو پریشانی۔ لوگو حدیث شروع ہے، لوگو تو انہوں میں دساں او دو فرد جنہ دے نانے ورگا کوئی نانا نہیں، جنہ دی نانی ورگی کوئی نانی نہیں، جنہ دے باپ ورگا کوئی باپ نہیں، جنہ دی ماں ورگی کوئی ماں نہیں، جنہ دے چاچو ورگا کوئی چاچو نہیں، جنہ دی پھوپھی ورگی کوئی پھوپھی نہیں، جنہ دے ماموں ورگا کوئی ماموں نہیں، جنہ دی خالہ ورگی کوئی خالہ نہیں۔ صحابہ سوندے میں توجہ ساری جنہیں ان کو آڈی سارے نہیں توجہ میری طرف، سرکار فرمایا او دو فرد نہ دسا، صحابہ متوجہ نے تجسس اور کیفیت ودی پئیے کہ اے اگلا حصہ کی ہوئے گا، حدیث تا پہلا حصہ مکمل ہویا، آگے دوسرا شروع ہویا، فرمایا لوگوں سنو جنہ دے نانے ورگا نانا کوئی نہیں، جنہ دی نانی ورگی نانی کوئی نہیں، جنہ دے باپ ورگا باپ کوئی نہیں، چاچو ورگا چاچو کوئی نہیں، پھوپھو ورگی پھوپھو کوئی نہیں، ماموں ورگا ماموں کوئی نہیں، جناب خالہ ورگی خالہ کوئی نہیں، فرمایا حسین تے حسن دی ذات ہے، حسین تے حسن دی ذات ہے۔ اچھا حدیث ایتھے بھی مکمل ہی ہوئی، میں جو حدیث پڑھی خدا دی قسم ایمان تازہ عشق مضبوط اور آپ دے تعلق تے بڑا مان تے فخر ہون لگا۔ اگلا حصہ شروع ہویا، فرمایا لوگو سنو حسین تے حسن دا نانا بھی جنتی، حسن تے حسین دا نانا بھی جنتی، بلکہ ایتھے نام دسے کیا سنو اینا دا نانا رسول اللہ، اینا دی نانی خدیجہ کلکبریٰ، اینا دا باپ مولا علی بنت ابی طالب ابن ابی طالب، اینا دی ماں فاطمہ بنت رسول اللہ، اینا دا چاچا جعفر بن طیار ابی طالب، اینا دی پھوپھی ام ہانی رضی اللہ تعالی عنہا، اینا دا مامو ابراہیم عبداللہ تے قاسم، اور اینا دی خالہ رقیہ زینب تے ام کلثوم۔ یہ سارا تعارف کرنے تو بعد حدیث ہے بھی مکمل، یہ محفل حسنین کریمین مسجد نبوی دا جناب سے نے خطیب اعظم رسولہ دا تاجدار شان بیان ہو رہی ہے حسنین کریمین دی، پہلے دسیا دساں پھر نان دسے، ہون سرکار بولے لوگوں سنو اینا دا نانا بھی جنتی، اینا دی نانی بھی جنتی، اینا دا باپ بھی جنتی، اینا دی ماں بھی جنتی، اینا دی خالہ بھی جنتی، اینا دی پھوپھو بھی جنتی، اینا دا ماموں بھی جنتی، اینا دا چاچو بھی جنتی، اور اے دو میں جنتی جوانہ دے سردار۔ لوگو اے عام نہیں دے، حدیث ہے بھی مکمل نہیں، آخری جملہ لجپال کریم آقا نے فرمایا پھر سنو
جیڑا جیڑا اینا دے نال پیار کرے گا میں محمد کہنا او بھی جنتی میں محمد کہنا او بھی جنتی او پائی آج بیٹھے ہیں جنتیاں دے سرداراں دا ذکر کرنے واسطے تے اے جنتی سردار بیٹھے نے اے بھی جنتی تے جنتی سرداراں دے جڑے نوکر بیٹھے نے اے بھی جنتی تے مقدر آلے جے پاگاں آلے جے تسی کہ توانو جناب اے جنتیاں دا ذکر سنن دی توفیق مل گئی ہے میں گفتگو مکمل کر دیتی سرکار ہن تسی نہیں کیتا تے میں پڑھ دیا آئے ہائے ایک شاعر نے بڑی خوبصورت گل آکھی ہے وہ کہندا ہے زمین و آسمان میں شہزاد صاحب زمین و آسمان میں حسین سا تسی کہنا ہے کوئی نہیں زمین و آسمان میں حسین سا کوئی نہیں خدا کے اس جہان میں حسین سا کوئی نہیں لکھا ہے لوح دل پر بس نام حسین کا لکھا ہے بس دل پر نام حسین کا تو دل کے اس مکان میں حسین سا دل کے اس مکان میں حسین سا لکھے گا کون شہادتوں کی اس طرح داستان لکھے گا کون اس طرح شہادتوں کی داستان کیونکہ کسی کے خاندان میں حسین سا لکھے گا کون اس طرح شہادتوں کی داستان کیونکہ کسی کے خاندان میں حسین سا ارے کرے گا کون یزید وقت کا یہاں کرے گا کون یزید وقت کا سامنا یہاں کیونکہ ہمارے درمیان حسین سا ہمارے درمیان حسین سا کوئی نہیں رضائے حق پہ کربلا پہ سب کچھ لٹا دیا رضائے حق پہ کربلا میں سب کچھ لٹا دیا ارے وفا کے اس امتحان میں حسین سا زمین و آسمان میں حسین سا کوئی نہیں خدا کے اس جہان میں حسین سا کوئی نہیں حسین سا کوئی نہیں حسین سا کوئی نہیں وما علینا الا البلاغ المبین جن کے ٹکڑوں پہ پلتا ہے سارا جہاں اس سخی کی سخالام جن کے نانا نبی جن کے بابا علی جن کی ماں سیدہ جن کا بھائی حسن اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام السلام ہے حاضر و ناظر رسول یہ سلام عاجزانہ او قبول اجعلنی مقیم الصلاۃ من ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی والی والدی وللمؤمنین یوم یقوم الحساب پاک پروردگار عالم جملہ محفل پاک کلام پڑھی گئی دیچ حضور دا ذکر حضور دے پاک نواسے دا ذکر کیتا گیا صحابہ دا ذکر کیتا گیا جو کچھ پڑھیا سنیں گے اس دا ثواب سرکار دے وسیلہ پاک نہ اللہ تیری بارگاہ دے وچ تحفہ پیش کرنے قبول فرما جملہ محفل پاک لنگر شریف جو بھی میزبان محفل نے اہتمام کیتا اور پڑھیا سنیں گے اس دا ثواب حضور دی بارگاہ پیش کرنے تحفہ قبول فرما
جملہ کلام نیاز محفل پاک جو کچھ پڑھیا سنے گے اس دا ثواب سرکار دے وسیلہ پاک نال جناب علی علیہ السلام، پاک بی بی فاطمہ الزہرا سلام اللہ علیہا، مولا حسن علیہ السلام، مولا حسین علیہ السلام، مولا غازی عباس علیہ السلام، شہیدان کرب و بلا جتنی بھی بارہ امام چہر دا معظم تمام دی بارگاہ چ خصوصاً پیش کرنے قبول فرما۔ جملہ محفل پاک کلام لنگر نیاز جو کچھ اہتمام کیتے گئے اس دا پڑھا سنیا گیا حضور دے وسیلہ پاک نال جمیع انبیاء، مزید حضور دی آل پاک، ازواج پاک، والدین پاک، اصحابہ اکرام، تبع تابعین، جناب غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ، اس تو علاوہ جتنے بھی تیرے غوث، کتب، ابدال، اوتاد، کلندر، مسلمین و مسلمات، مومن مومنات تمام نو ادبن پیش کرنے اس دا ثواب قبول فرما۔ پاک پروردگار عالم جملہ محفل پاک کلام قرآن پڑھیا گیا حضور دی ثنا خوانی مولا حسین دا ذکر لنگر شریف جو کچھ اہتمام کی دا ثواب ملک محمد معراج دین اور خصوص اور جتنے بھی اس کار دے ملک محمد جمیل دے کا جو حقدار امیدوار دنیا تو چلے گئے نے تمام نو اس دا ثواب پیش کرنے اللہ کریم قبول فرما۔ پاک پروردگار عالم قبول فرما کے انہاں دی قبرانو اپنے نور نال منور فرماوی، پاک پروردگار عالم کامل بخشش فرماوی، مقام علیین عطا فرماوی۔ میزبان محفل ملک محمد جمیل و صاحبزادگان و برادران اور جتنے بھی یہ برادری مطلب تمام دی اے محبت ہے اللہ تمام دا اے حضور دی پیارے نواسے دی بارگاہ دے وچ خراج تحسین پیش کرنا اصالِ ثواب اپنے والدین اللہ کریم اپنی بارگاہ دے وچ قبول فرما۔ حق تو یہ ہے کہ حق ادا نہ کر سکے لیکن ٹوٹے پٹھے لفظ پیش کیتے نے اپنی بارگاہ دے وچ قبول فرماوی، قبول فرما کے اللہ ساڑھے تمام دے گناہ کبیرہ صغیرہ معاف فرما، آئندہ زندگی دین اسلام تے چل کے گزارن دی توفیق عطا فرما۔ پاک پروردگار عالم جو کو بیمار ہے تے صحت عطا فرما، قرضدار ہے قرضوں فارغ فرما، پریشان حال ہے اللہ حضور دے نواسے دا صدقہ جی اللہ پاک انہوں نے قرضوں فارغ فرماوی اور خصوص ملک جتنے بھی بیمار نے ہسپٹلوں دے وچ نے گھراں دے وچ نے اور انہاں دی ساڈی بہن حاجن صاحبہ ملک جمیل دی والدہ جتنے بھی خاندان دے بزرگ نے بیمار ہے اللہ انہوں نے حضور زین العابدین علیہ السلام دی طفیل صحت عطا فرما، اللہ پاک صحت عطا فرما، صحت اولاد نہیں اللہ پاک صاحب اولاد فرماوی اور خصوص بالخصوص اج دن دے حوالے دے نال اللہ سانو سارے نو غم شبیر عطا فرماوی، غم شبیر عطا فرماوی، غم شبیر عطا فرماوی۔ اور جتنے بھی احباب بیٹھے نے تیری مقدس بارگاہ دے وچ ہاتھ اٹھائے نے اللہ کریم جو بھی کسی دل دی جائز دعا ہے مراد ہے تمنا ہے حضور دے پاک نواسے دے ذکر دا صدقہ اللہ نو پورا فرما دے۔ ملک جمیل احمد میزبان محفل اور ساڑھے غلام حیدر صاحب، غلام رسول صاحب اور جتنے بھی نقیب محفل نے جتنے بھی احباب نے اللہ تمام نو اول آخر ظاہر باطن دین دنیا خیر و برکت عطا فرماوی۔ اللہ پاک جس دعا واسطے نہیں بھی کہہ سکے سانو منگن دا والے نہیں آندا وہ لفظ نہیں ساڑھی زبان چو ادا ہوئے بن منگیا وہ چیز عطا فرما جڑی بہتر تو بہتر ہے ساڑھے واسطے، بہتر تو بہتر ہے ساڑھے واسطے۔ زمین و آسمان میں حسین سا کوئی نہیں، میں کہتا بعد علامہ نہ دے دے کی شعر پڑھنا میں۔ زمین و آسمان میں حسین سا کوئی نہیں، خدا کے اس جہان میں حسین سا کوئی نہیں، مل کے پڑھو، خدا کے اس جہان میں حسین سا کوئی نہیں، زمین و آسمان میں حسین سا کوئی نہیں۔
ربی شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ الہی تو آساں کنی مشکلات تو فعل محمد علیہ الصلاۃ، الہی بحق بنی فاطمہ کہ بر قول ایمان کنی خاتمہ، گردہ وطم رد کنی ور قبول محمود استدامان آل رسول، یا حی یا قیوم برحمتک استغیث۔ اللہ الصمد اللہ الصمد اللہ الصمد، یا حامدو بحق محمد علیہ السلام، یا علی بحق علی، یا فاترو بحق فاطمہ، یا محسنو بحق الحسن، یا قدیم الاحسان بحق حسین علیہ السلام۔ اس حسین دا صدقہ اللہ سارے ملک تے خیر فرما، سارے ملک تو بار خصوص غزہ دے معاملات نے اللہ انہاں بچیاں دی حفاظت فرما، شہید ہو گئے درجات بلند فرما، کفار نو اگر انہاں دے مقدر چ ہدایت ہے تے عطا فرما، نہیں تے نیست و نابود فرما۔ کشمیر بوسینیا جتنے بھی حسین علیہ السلام دا صدقہ اللہ اسلام دے جتنے بھی اے محبت کرنے والے نے دین دا بول بالا کر دیتے، جتھے بھی ڈیوٹی دے رہے ہیں تمام دی خیر فرما، مدد فرما پاک پرور صلی اللہ تعالی علی خیر خلق اجمعین برحمتک ارحم الراحمین۔